السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر دجا لیلم ورا خان قاب قوسین او ادنا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، انسان دنیا کائنات تے رہندے ہویا گناہ بھی کردہ نیکیاں بھی کردہ، گناہ کر لیندہ
پھر اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر آ جاندا ہے۔ اللہ ذوالجلال والاکرام اس گناہاں نو معاف فرما دیندے نے اور نیکیاں دے اندر تبدیل فرما دیندے نے۔ اس انداز دے نال انسان دنیا کائنات تے زندگی بسر کردے ہویا نیکیاں کردا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نیکی کرن تے اینا کو راضی ہوندے نے، اللہ اس نیکی دا صلہ دنیا تے عطا کر دیندے نے۔ اور اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان بھی یہی ہے کہ نیکی دا صلہ اللہ دنیا تے عطا کر دیندے نے۔ ہاں بعض نیکیاں ایسیاں ہے نے کہ جنہاں دا صلہ اللہ ذوالجلال والاکرام دنیا تے عطا نہیں کرن گے، آخرت نو عطا کرن گے، اور دنیا تے بھی عطا کر دیں گے، آخرت تے بھی عطا کر دیں گے۔ اور کیڑے خوش نصیب لوگ نے، کیڑے لوگ نے کہ جنہاں نو اللہ صلہ نیکی دا دنیا تے ہی عطا کر دیندے نے۔ بندہ نیکی کردا ہے، اللہ دا صلہ انہوں دنیا تے ہی وکھا دیندا ہے، نیکی کردا رہندا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انسان نیکی کردا ہے، فرمایا نیکیاں کردا رہندا ہے، اللہ دنیا تے صلہ اے عطا کردے نے کہ لوگ او دے نال محبت کرنا شروع ہو جاندے نے، لوگ او دی عزت کردے نے، یار فلاں بڑا نیک آدمی ہے، فلاں کول چلیے، فلاں کول جا کے اپنے واسطے دعا کروائیے، کیوں؟ نیک آدمی ہے۔ وجہ کی ہے؟ او دیاں نیکیاں دی وجہ تو اللہ نے انہوں صلہ دنیا تے عطا کر دیتا ہے۔ اور پاک پیغمبر دا فرمان ہے، فرمایا پھر اللہ دنیا تے نہیں، اللہ اپنے فرشتیاں نو بلاندے نے کہ فرشتیو گواہ ہو جاؤ میں فلاں بندے نال محبت کرنا، اور تسی بھی محبت کرو، اور دنیا تے جا کے اعلان کر دے کہ دنیا والے بھی اس بندے نال محبت کرن۔ وجہ کی ہے؟ وہ بندہ نیکیاں کردا، اللہ نو انیاں پسند آندیاں، اللہ دنیا کائنات تے او دی نیکیاں دا صلہ عطا کر دیندے۔ اور دوسرا صلہ فرمایا بندہ نیکیاں کردا رہندا ہے، دنیا تے صلہ نہیں ملدا، لیکن اللہ ذوالجلال والاکرام نیکیاں نو جمع فرماندے رہندے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ نیکیاں دی وجہ تو جنت الفردوس دا داخلہ عطا کر دیں گے۔ اے اللہ نیکی دا صلہ عطا کر دینے۔ اس واسطے سانو بھی چاہیے بڑھ چڑھ کے نیکیاں کریے، ہر وقت نیکیاں کریے، ہر انداز نال نیکیاں کریے، اپنے رحمان نو راضی کر لئیے، اللہ ذوالجلال والاکرام نو راضی کر لئیے، نیکیاں کر کے اسا جدو رب نو راضی کر لواں گے، اللہ دنیا تے بھی عزتاں عطا فرما دیں گے، دنیا تے چرچے ہو جان گے، اللہ عزتاں عطا فرما دیں گے، آخرت نو اللہ جنت الفردوس دا داخلہ عطا فرما دیں گے۔ نیکیاں دی وجہ تو آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ وَأُنْثَىٰ وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔
اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں نیک اعمال کرنے والے مردوں چاہے عورتاں ہون شرط ہے کہ وہ مومنون انہاں دے اندر ایمان ہونا چاہیے، ایماندار ہونے چاہیے۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں انہاں دے نیک اعمال نو اسی ضائع نہیں کردے، اللہ ذوالجلال والاکرام انہاں دیاں نیکیاں نو جمع فرماندے رہندے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام اس نیک اعمال دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ اللہ ذوالجلال والاکرام جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اللہ ذوالجلال والاکرام ایسے بندے نو جنت عطا کر دیں گے، اور اللہ ذوالجلال والاکرام دا قرآن ہے ان رحمت اللہ قریب من المحسنین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے ہیں نیکیاں کرن والیاں دے نال اللہ دی رحمت رہندی ہے، اللہ دی رحمت دی لپیٹ دے اندر رہندے نے۔ نیکیاں کرنے والے انسان اللہ ذوالجلال والاکرام نیک اعمال کرنے والے اللہ ذوالجلال والاکرام نیکیاں دا صلہ دنیا تے عطا کر دیندے نے۔ آؤ مثال بیان کران میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے جد الانبیاء دادا جی حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام ماں جی سارا نال لین حضرت ابراہیم علیہ السلام چل دے جا رہے نے، چل دے ہیں راستے دے اندر او بادشاہ نال ملاقات ہوئی ہے، ظالم بادشاہ ظالم حکمران ہے، جیڑی بھی عورت خوبصورت ویند ہے او دے نال زنا کر دیں، او ظالم بادشاہ ماں جی سارا رضوان اللہ علیہ اجمعین علیہ سلام اللہ علیہ ماں جی سارا نو لے جاندے بند کمریاں دے اندر لے جا کے ماں جی سارا نال غلط حرکت کرنا چاہندے، ماں جی سارا دے قریب آنا چاہندے، فالج دا ٹیپ ہوندا زمین تے گردا، ماں جی سارا کولو فوراً معذرت کردا، حضرت سارا معاف فرما دیندیاں نے، پھر برائی دا ارادہ کردا اگے آنا چاہندا پھر زمین تے گر جاندا، پھر ماں جی سارا دیاں نیکیاں ویکھ کے انہیں اپنی بیٹی عطا کر دیتی ہے، آندا سارا چلیے ٹھیک ہے چلی جا، سارا میری بیٹی ہاجرہ نو نال لے جانا، سارا تیریاں خدمتاں کرے گی، سارا تیریاں نوری تیری نکرانی رہ گی۔ اللہ ذوالجلال والاکرام نے ماں جی سارا نو نیکی دا بدلہ دنیا تے ہی عطا کیتا، ماں جی ہاجرہ نو نال لے کے چلیاں جاندیاں، حضرت ابراہیم علیہ السلام زندگی دے ایام گزر دے جا رہے ہیں، حضرت ابراہیم علیہ السلام جناب ابراہیم تے بڑھاپا چھا گیا، بڑھاپا آ گیا ابراہیم علیہ السلام تے ماں جی سارا کہن لگیاں اے جد الانبیاء ابراہیم میرے سرتاج میں نو لگ دے، میرے بدن چو اللہ نے اولاد عطا نہیں کرنی، انج کرو نا میں تواڈا آپ نکاح کرنی سارا نال نکاح کر دینی، ماں جی ہاجرہ نال نکاح کر دینی، ماں جی سارا نے ہاجرہ نال نیکی کیتی، اللہ ذوالجلال والاکرام نے امیداں لگا دیتیاں، بیٹے دیاں امیداں لگیاں، ماں جی سارا ٹوٹیا جیا دل لے کے اللہ ہاجرہ دی سن لئیوں، ہاجرہ نو اللہ اولاد عطا کرن لگا، اللہ میرے بدن دے اندروں کچھ بھی نہیں، اللہ انجیوں
عمر لنگ دی جا رہی ہے، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سارا تو ہاجرہ تے نیکی کیتی ہے، سارا کی ہویا جے ہاجرہ دی گود دے اندر اسماعیل پیغمبر کھیلے گا، سارا میں رب کئی نام تیری گود دے اندر اسحاق نبی کھیلے گا۔ اللہ نے دنیا تے بدلہ عطا کر دیتا۔ سارا نے ہاجرہ نال نیکی کی تھی، اللہ نے ہاجرہ نو تے بیٹا اسماعیل عطا کیتا۔ اللہ نے نیکی دی وجہ تو ماں جی سارا نو حضرت اسحاق عطا کر دیتا۔ دونوں گل لے کہ اللہ نیکی دا بدلہ دنیا تے ہی عطا کر دیندے نے۔ انسان نیک اعمال کرے، اللہ کدے اندے نیک اعمال نو ضائع نہیں کر دے، دنیا تے بدلہ عطا کر دیندے نے۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا، ان رحمت اللہ قریب من المحسنین، اور اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں حل جزاء الاحسان الا الاحسان، بندہ نیکی کرے نہ نیکی دا بدلہ نیکی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نیکی کرنے والے بندے نو بہتر بدلہ عطا فرما دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام او دنیا کائنات دے او باسی ہو بندہ نیکی کرے، اللہ ذوالجلال والاکرام نیکی دا بدلہ دنیا تے عطا کر دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات، اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں ان رحمت اللہ قریب من المحسنین، اللہ ذوالجلال والاکرام نیکی دا بدلہ دنیا تے عطا کر دیندے نے۔ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام ایک رات آقا ستے ہوئے، آقا نو خواب آنا شروع ہو گیا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں خواب دے اندر جنت دے اندر، آقا فرماندے نے میں چلدا جا رہے ہیں، چلدے ہیں ایک محل دے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، میں قریب ہو کے سنے حارثہ بن نعمان دی آواز ہے رضی اللہ تعالی عنہ۔ حارثہ بن نعمان جنت دے اندر قرآن پڑھ رہے ہیں، محل دے اندروں آوازاں آ رہی ہیں، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مینوں فوراً یاد آ گیا حارثہ بن نعمان او آدمی ہے جڑا ہر وقت اپنے والدین دی خدمت کردا رہندا، امی ابے دی خدمت کردا رہندا، انہاں دی اطاعت کردا رہندا۔ اللہ ذوالجلال والاکرام نے حارثہ بن نعمان او صلہ عطا فرمایا۔ حارثہ بن نعمان قرآن دنیا تے پڑھ دے، اللہ ذوالجلال والاکرام حارثہ بن نعمان دے قرآن پڑھن دیاں آوازاں اپنی جنت دے اندر سنائی دے رہنے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں ان رحمت اللہ قریب من المحسنین، اللہ دی رحمت جڑے نیکیاں کرن والے انہاں دے نال ہوندی ہے۔ حارثہ بن نعمان نے رضی اللہ تعالیٰ عنہ دنیا تے ماں باپ نال نیکیاں کر دینے، اللہ نے صلہ عطا فرمایا۔ حارثہ بن نعمان دنیا تے نے اللہ دنیا تے قرآن پڑھنا اپنی جنت دے اندر سنائی دے رہے کہ اللہ نیکی دا صلہ دنیا تے ہی عطا کر دیندے نے۔ دنیا تے ہی اللہ کیویں نیکی دا صلہ دنیا تے عطا کر دے، دنیا تے دے
رزلٹ وکھا دیندے نے اللہ کہ تو اے فلانا نے ایک عمل کیتا ہے تو دا صلہ تیرے سامنے پہ۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا، فرمایا رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ ماں جی آسیہ علیہ السلام، ماں جی آسیہ نے موسیٰ دا کلمہ پڑھ رہے ہیں، فرعون ظالم حکمران دی بیوی ہے، فرعون دی بیوی نے کلمہ پڑھ لیا نا، فرعون نو پتہ لگ گیا میری میری خدائی نو چھڑ کے آسیہ نے ہور خدا نو من لیا، موسیٰ نو نبی من لیا، فرعون نے شاہی لباس اتروا لیا، ماں جی آسیہ دا تخت لٹا دیتا گیا، جسم دے اندر میخاں ٹھوکیاں جا رہی ہیں، ماں جی آسیہ آسمانہ بلے بیک کے مسکرانا شروع ہو گئی، فرعون کہندا ہے تے شاہی آدمی دی بیوی سی، اچھے خاندان دی بیوی سی، اچھے خاندان دی عورت سی، لیکن آج ماراں کھا کھا کے پاگل ہو گئی ہے، آسیہ ماراں کھا کے ہنسنا شروع ہو گئی ہے۔ حضرت آسیہ فرما دیا نے اوہ ظالم فرعون ماراں دی وجہ تو پاگل نہیں ہوئی ہے، اپنے ہوش و حواس سے اندر آنا۔ فرعون کہندا آسیہ پھر ہاسے کس گل دے، ماں جی آسیہ کہن لگیاں جدوں میں آسمانہ والے وے نہیں آنا، اللہ ذوالجلال والاکرام ستے آسمان چیر کے جنت دے اندر مینوں میرا محل وخا دیندے نے۔ ہاسے اس وجہ تو ماں جی آسیہ نے نیکی کی تھی، حضرت موسیٰ دا کلمہ پڑھیا، اللہ نے صلہ عطا کیتا دنیا تے، ماں جی آسیہ دنیا تے ہی اللہ جنت دے محل وہا رہے نے کہ آسیہ پریشان نہیں ہونا، تم میری بندی میرے نال تعلق قائم کیتا نیکیاں کرے تے میں رب صلہ عطا نہ کرا، مینوں رب کنے کہنا۔ اللہ ذوالجلال والاکرام نیکی دا صلہ دنیا تے عطا کر دیندے نے، بندہ نیکی کرنے والا ہووے صحیح، اسی کہنے ہیں بڑیاں نیکیاں کرنے ہیں یار سانوں ملدا ہی کچھ نہیں، اللہ دی قسم اللہ دنیا تے صلے عطا کر دیندے نے، بندہ ہووے صحیح نیکی کرے خالص ہو کے رب دی رضا لئی نیکی کرے، اللہ دنیا تے صلہ عطا کر دیندے نے۔ میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالی عنہ، عبد الرحمن ابن عوف نے 1000 اونٹ گلے دلدیا لدوایا، مدینے دے باہر آیا، کسے صحابی نے دوڑ کے ماں جی عائشہ نو دسیا، ماں جی عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالی عنہ اینا گلا لے کے آندا ہے، ماں جی عائشہ فرماندیاں نے آؤ میں تانوں حدیث سناواں عبد الرحمن ابن عوف دے بارے، پاک پیغمبر علیہ السلام کولوں اپنے کنا نال حدیث سنیے، ماں جی فرماندیاں نے آقا نے فرمایا لوکی جنت دے اندر جا رہے ہون گے، عبد الرحمن ابن عوف جنت دے اندر جائے گا، جنت دے دروازے دے قریب جائے گا، عبد الرحمن ابن عوف دورویں اڈاری مار کے جنت دے اندر داخل ہو جائے گا، عبد الرحمن ابن عوف نو پتہ لگا رضی اللہ تعالی عنہ فوراً دوڑ کے آ گئے، ماں جی دیاں قدماں دے اندر بہ گئے، ماں جی دوبارہ گل سناؤ نا تسا میرے بارے کی ارشاد فرمایا،
माँ जी फरमांदियां ने आका ने फरमाया सी अब्दुर्रहमान इब्ने औफ जन्नत दे करीब आएगा, उडारी मार के जन्नत दे अंदर दाखिल हो जाएगा। अब्दुर्रहमान इब्ने औफ क्यों उडारियां मारेगा? अब्दुर्रहमान इब्ने औफ रब दे राह दे अंदर माल बड़ा ही खर्च करदा है, बड़ियां ही नेकियां करदा है। अब्दुर्रहमान इब्ने औफ ने माँ जी कोलों एक हदीस सुनी, अखां दे अंदरों आंसू जारी हो गए। आंदे ने माँ जी मेरी गल भी सुन लो, ओ जेड़ा 1000 ऊंट गले दा लदया लदाया तिजारत वास्ते आया सी। अब्दुर्रहमान इब्ने औफ फरमांदे ने माँ जी गवाह बन जाओ, मैं सारे दा सारा गल्ला ही अल्लाह दे राह च लुटा दिता है। ऐ नहीं अब्दुर्रहमान इब्ने औफ, अल्लाह ने दुनिया ते सिला अता कर दिता है। हजरत अब्दुर्रहमान इब्ने औफ ने रसी अल्लाह ताला अन्हो फिर कुरान जी ते नहीं कह रहा इन्ना रहमतल्लाहि करीबुन मिनल मुहसिनीन, अल्लाह दी रहमत नेकियां करने वालियां दे नाल हुंदी है। जेड़ा बंदा नेकियां करे अल्लाह दी रहमत ने उन्होंने ढांपिया हुंदा है। इस वास्ते बढ़ चढ़ के नेकियां करया करो यारो, दुनिया ते परेशानियां। अच्छा बंदा उन्हें कहे मैनू टेंशन आ गई है, मैं बड़ियां नेकियां कीतियां परेशानी, और यारो तुसी समझदे नहीं परेशानी क्यों आंदी है। अल्लाह परेशानी मोमन ते लैके ही तां आंदा, उहदे गुनाह हुंदे अल्लाह ख़त्म करना चाहता हुंदा। सही बुखारी दी हदीस है, आका फरमाते ने हत्ता शौकत युशाकुहा, हत्ता के बंदा टुरया जा रहा है, पैर दे अंदर कंडा लगे है, कांटा चुभ गया, अल्लाह कांटा चुभन की वजह तो गुनाह माफ फरमा देंदे ने। यारो मोमन हर पासे ही ने फायदे दे अंदर फायदे ही फायदे मोमन नूं। जे रब उहदे ते एहसान करे, कोई मालो दौलत अता कर दे, रब दा शुक्र अदा करदा, रब तां दर्जे बुलंद करदा है। जे कोई मुसीबत आई है सबर करदा, रब तां दर्जे बुलंद करदा है। इस वास्ते पाक पैगंबर आले यारो परेशानियाँ, माँ जी आयशा रजी अल्लाह ताला ना फरमांदियां ने पाक पैगंबर दे जो आखिरी वेला सी, आखिरी वेला आका ते एडा सख्त कठिन मामला सी, मेरे ज़हन दे अंदर सी पहलो मैं है किते गुनाहगार आदमी ते गुनाहगार ते मुसीबत आंदियां ने, आका ते जो आखिरी वेला मैं सख्त वेख्या, मैं आख्या अल्लाह अपने नेक बंदियां ते सख्त मामला तां लैके आंदे ने, अल्लाह उन्हां दे दर्जियां नूं बुलंद करदे ने। हुण साडा जो मुकाम इत्थे वे, अल्लाह चाहते ने मेरे बंदे नूं मुकाम ऐ मिले, अल्लाह उन्होंने बीमारियां च पा देंदे ने, मुसीबतां च पा देंदे ने। बंदा सबर करदा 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 हत्ता के मुकाम है हो जाता, फिर अल्लाह शिफावां अता कर देंदे ने। अल्लाह फरमांदे ने मेरे बंदे मैं जो चाहया सी, जेड़ा तेनू मुकाम अता करना सी वो हो गया, लगा फिर दुनिया ते। फिर बंदा गुनाह करदा, अल्लाह फिर मुसीबतां च पा छड्डदे ने। मुसीबत आंदी है अल्लाह उहदी वजह तो बंदे दे दरजात बुलंद करदे ने। परेशान ना होया करो कि मुसीबत पता नहीं क्यों आ गई है। मेरे थे तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक पैगंबर अलैहि सलातो वसलाम आका मेराज दी रात गए ना, आका ने एक महल देखे, जिबरील को पूछया दसया गया अल्लाह दे पैगंबर है उस औरत दा महल, जमाने दी बदकारा औरत, फहाशा औरत, चकले दे अंदर बहन वाली, अल्लाह दे पैगंबर ओदा महल। आका ने सहाबियां नूं दसया, सहाबा कराम कहन लगे अल्लाह दे पैगंबर गंदी औरत दा जन्नत नाल की ताल्लुक हो सकदा है? जमाने दी बदकारा औरत जन्नत दे अंदर महल। आका फरमांदे ने सहाबियों आओ मैं तफसील दस देना। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया आज तो कई 100 साल पहला बनी इसराइल दे अंदर ये औरत चलती जा रही सी, चलदे रास्ते दे अंदर शिद्दत गर्मी है, एक कुएं दे किनारे ते पहुंची है, पानी निकालना चाहती है की देखिया एक कुत्ते दा छोटा जिहा बच्चा उत्थे बिलकदा पिया जमीन ते अपनी जुबान नूं मारन दिया। इस औरत ने उस बच्चे नूं पकड़ लिया, उठा लिया, जल्दी नाल अपना दुपट्टा
کپڑا بند کے اپنی جتی دے نال کنویں دے اندروں پانی نکالے پانی نکال کے اس کتے دے بچے نو پلا چھڑے اینو مخلوق تے رحم آیا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میری بندی تو میری مخلوق تے رحم کھادا میری مخلوق تے ترس کھادا تو نیکی کیتی ہے میں رب تینوں نیکی دا صلہ اے عطا کرنا تو ٹر دی دنیا تے پئی ہے میں تیرا محل جنت دے اندر تیار کر دیتا ہے اور اللہ دا قرآن کہہ رہے ہیں ان المسلمین والمسلمات کتے اللہ دا قرآن کہہ رہے ہیں حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ اللہ نیکی عطا کر دینے صلہ اچھا عطا کر دینے اس واسطے دنیا تے بڑھ چڑھ کے نیکیاں کریا کرو اللہ ذوالجلال والاکرام نیکی دا صلہ دنیا تے دکھا دیندے نے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر دا پروانہ حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ عمر بن خطاب میں ایک دن کہندے مسجد نبوی دے اندر بیٹھے ہاں میں آکھیا عمر یار عمر گزر دی جا رہی ہے عمر کوئی نیکیاں کمال ہے حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالی عنہ آندے میں سوچیا چلو فلاں گھر دے اندر بڈھی مائی رہندی ہے اکھاں تو نبینی ہے چلو میں او دے نال ہی نیکی کر کے آ جانا او دے گھر دی صفائی کر کے آ جانا حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ چلدیاں اس مائی دے گھر دے اندر پہنچے جا کے کہن لگے ماں جی میں نیکی کرنا چاہنا تواڈے بھئی بچے تے ہے کوئی نہیں خامد فوت ہو گیا مینو انج کرو نا اپنے کپڑے دے دو تواڈے کپڑے ہی واش کر دیاں ماں جی انج کرو نا تواڈے گھر دی صفائی کر دیاں ماں جی دیاں اکھاں دے اندروں آنسو آ گئے آکھن لگیاں عمر پتر تیرے آن تو پہلا ہی کوئی نیکی کر گیا میرے سارے کام کاج کر گیا حضرت عمر بن خطاب کہن لگے میں آگے اچھا اے کیڑا بندہ میرے تو پہلا ہی نیکی کر گیا حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ کہندے اگلے دن میں فجر دے ویلے پہنچ گیا فجر تو پہلا میں آکھیا جا کے ویکھاں تے صحیح اے بندہ کیڑا ہے جڑا میرے تو بھی سبقت لے گیا نیکی پہلا کر گیا میں دروازے دے باہر کھڑا مان ایک بندہ اندروں نکلیا منہ تے مڑاسا جہا مارے منہ لپیٹیا ہویا جلدی نال میرے کولوں گزر گیا میں آکھیا اچھا کل پھر ہی آ جانی کل پھڑ لیں گے اس بندے نو کہندے دوسرا دن ہویا پھر میں پہنچیا اے بندہ کیڑا جڑا مینوں بھی نہیں نال رلن دین دے میرے تو سبقت لئی جان دے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نہیں میں اگلے دن پھڑاں گا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت عمر بن خطاب اگلے دن اس تو بھی پہلا پہنچ جاندے نے تہجد دے وقت پہنچے نے پھر دروازے تے کھڑے نے اوہی بندہ کام کاج کر کے سارا ماں جی دا کام کر کے گھروں نکل رہے ہیں حضرت عمر فرماندے نے میں فوراً پکڑ لیا او دے چہرے تو کپڑا اتارے اور جناب ابو بکر سن رضی اللہ تعالی عنہ حضرت عمر فرماندے میں پکار اٹھے ابو بکر میں نیکیاں دے نال تیرے تو اگے نہیں ود سکدا ابو بکر اج پتہ چل گیا ابو بکر جننے بھی مقابلے کر لواں ابو بکر میں تیرے نال نیکیاں دا مقابلہ نہیں کر سکدا رضی اللہ یہی وجہ ماں جی عائشہ نے رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر دے کولوں سوال کر دیتا اللہ دے پیغمبر جی آسمان دے ستارے جنیاں بھی کسے دیاں نیکیاں ہون گیاں آقا فرما دینے ہاں آسمان دے ستارے جنیاں نیکیاں عائشہ عمر دیاں نیکیاں نے ماں جی خاموش ہو گئیاں اللہ دے پیغمبر عمر دیاں نیکیاں آقا فرما دینے ہاں آسمان دے ستارے کیڑا گنے جاندے نے اننے زیادہ نے انیاں نیکیاں عائشہ عمر دیاں نے عائشہ خاموش ہو گیاں آقا فرماندے نے عائشہ میں گل سمجھ گیا تو آپ دے ابا جی ابو بکر دیاں پوچھنا چاہنی ہے
तू समझा होंदियां ऐशा अबू बकर दियां नेकियां आसमान दे सितारे नालों बहुतियां तकली आउंदियां हिजरत वाली रात दियां नेकियां ने जिहड़ी गारे सौर दे अंदर उन्हें मेरे नाल गुजारी सी। ऐशा अबू बकर दियां नेकियां दा मुकाबला नहीं कर सकता। अल्लाह ने क्यों दुनिया ते विखाया? हजरत उमर दे चर्चे चलदे फिरदे उमर फिल जन्ना अबू बकर फिल जन्ना नबुव्वत दी ज़बानों क्यों मिलया? नेकियां करदे सन अल्लाह सिले दुनिया ते अता कर देंदे रहे। नेकी दा सिला अल्लाह दुनिया ते अता कर देंदे ने। बंदा नेकी करने वाला होवे सही अल्लाह उहदा सिला उन्होंने दुनिया ते अता कर देंदे ने। मैनू याद आया सूफी अब्दुल्ला मामू कांजन वाले रहमतुल्लाह अलैह कहते हैं एक दिन उन्होंने हदीस बयान की थी मस्जिद के अंदर दरस दिता हदीस बयान की थी कहते मम बना लिल्लाहि मस्जिदन बन अल्लाहु लहु बैतन फिल जन्ना। लोगो जेड़ा रब दा घर मस्जिद दुनिया ते बनांदा ना अल्लाह उहदा घर जन्नत दे अंदर तमीर फरमा देंदे ने। एक बंदा मजलिस के अंदर बैठा उन्हें जेब च हथ मारिया तो रुपये निकले टोटल 70। किन्ने निकले? 70। 100 की गल नहीं या 70,000 की नहीं 70 रुपये निकले। कहने लगा मौलाना साहब आ 70 रुपये ले लो तो मेरा घर जन्नत के अंदर बन जाएगा ना। वो कहन लगे रब अमीर गरीब नहीं वेंदा रब दिलों का इखलास वेंदा। तू दे 70 रुपये रब तेरा घर जन्नत च बना छड़ेगा। वो 70 रुपये दे के गया जान लगा कहन लगा मौलाना साहब दुआ करे जे रब कोलों कि होर कोई नहीं अंदरों नहीं रब जड़ा मेरा जन्नत च मालक बनना ना वो मैनू बाहरों बाहरों ख्वाब च विखा देवे। मौलाना साहब रब दे अगे हाथ चुक लिया अल्लाह बड़े इखलास नाल दे के गया अल्लाह तेरा बंदा। अगले दिन होया तो जनाब जी उन्हें पूरा थैला पैसों का भरिया लैके आ गया मौलाना साहब के कदमां च रख छड्डिया। कहन लगे की होया? वो कहंदा 70 रुपये दिते सन मैं आखना सा बाहरों रब ने महल अंदरों भी विखा छड्डिया। अज मैं सारी जमा पूंजी सारे पैसे लैके आ गया मैं आना 17 रुपया च महल बन गया। ये मेरे को कई 70-100 ने मैं सारे दे देना रब पता नहीं की अता कर देगा। यारो बंदा दुनिया ते नेकी करे अल्लाह उहदा सिला दुनिया ते अता कर देंदे ने। अपने नेक बंदियां नूं दुनिया ते विखा देंदे ने कि मेरे बंदे ने नेकी कीती है। अल्लाह फरमांदे ने ऐ वेख ला उहदा सिला तेरे सामने आया पे। और सऊदी अरब का सच्चा वाकया लोगों तहकीक की थी। कहने लगे बंदे ने मस्जिद बनाई मस्जिद एडी खूबसूरत बनाई हत्ता कि कुंडियां भी सोने दियां लगवा छड़ियां। उन्हें आख्या किसी का 1 रुपया नहीं लगना चाहिए मस्जिद के अंदर। क्यों? मैं कला बना रहा 1 रुपया नहीं तुसी लाना मेरे को वाफर मिकदार च रुपया सारे मैं ही लावांगा। एक बेवा औरत रहिंदी सी उहदे घर दे अंदर एक बेलचा पिया होया सी। उन्हें आख्या एवं पिया चलो मैं मिस्त्रियों दिया नहीं मसीते जाके मिस्त्रियों कहन लगी आ रख लो बेलचा तुसी वाह फिर फजूल पिया है मेरे को। उन्हें चलो जी वो भी ला लिया काम थे। वो बंदा हूँ सुता है मस्जिद बनाने वाला ख्वाब च वेखे एक ओदा महल है सामने एक बेवा औरत का महल है। आ गया मजदूरों को किसी का रुपया तो नहीं उन्हें आख्या कोई रुपया नहीं लिया हजरत। कहन लगे इंज महल वेखे फलां फलां औरत एक बेलचा दे गई सी कहते उनका ही महल रब ने विखाया। ਉਹਦੇ घर के अंदर चला गया बीबी इंज कर आ बेलचा भावें इहदे नाल दे 1000 बेलचा ले ला सोने का बेलचा ले ला। वो कहन डी जो तू वेखिया रब ने राती मैनू भी विखा छड्डिया मेरा भी रब ने जन्नत के अंदर महल विखा छड्डिया। भी बंदा नेकी करने वाला होए अल्लाह उहदा सिला उन्होंने दुनिया ते अता कर देंदा। यारों मस्जिदां नाल लोग प्यार करते हैं मुहब्बत। अच्छा असी मस्जिद दे नाल जुमे आते ना कई बंदे शर्मा रहे 10 रुपये देवांगे पता नहीं की और नहीं 1 रुपया भी दो इखलास नाल दो अल्लाह की कसम और दूसरे नालों किते कीमती होएगा। इखलास वेंदा रब। और एक औरत सी ना मस्जिद नबी की सफाई करती सी नेकी करती सी। एक दिन नज़र ना आई पाक पैगंबर ने फरमाया सहाबियो ओ उम्मे महजन औरत किथे? सहाबा ने फरमाया अल्लाह के पैगंबर फौत हो चुकी। आपने फरमाया मैनू नहीं दसिया। अल्लाह के पैगंबर असी समझिए वो मस्जिद की सफाई करने वाली खादमा सी तुहानू बेदार नहीं किया रात का वक्त जनाजा पढ़ा के। आपने फरमाया सहाबियो दुल्लूनी अला कबरिहा मैनू ओदी कबर ते लै चलो। आका ने उत्ते खड़े होकर जनाजा पढ़े ਉਹਦੇ वास्ते दुआ की थी। आका फरमाते जो तुसी आम औरत समझते जे ये बड़ी खास औरत है खास
کیوں؟ رب دے گھر نال پیار کر دی، رب دے گھر نال محبت کر دی۔ اس واسطے رب دے گھر نال پیار کرنے والے اللہ دی قسم رال پاک پیغمبر نے فرمایا او دے ایمان دی گواہی دنیا تے دے دیو۔ جڑا رب دے گھر نال پیار کردا ہوئے فرمایا قسم اٹھا کے بھی کہہ دو یہ بندہ پکا جنتی تے پکا مومن بندہ ہے، وہ دے ایمان دی گواہی دے دیو۔ اس واسطے نیکیاں کرو گے، نیکیاں کر دے رہو، دنیا تے نیکیاں کرو گے اللہ او دا صلہ دنیا دی وخا چھڑے گا، آخرت نو تے او دا صلہ جنت ملنی اللہ اپنے بندیاں نو صلہ دنیا تے بھی وخا چھڑدا ہے۔ اللہ کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا تساں احباب نے سنیا، اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو سارے نو بڑھ چڑھ کے نیکیاں کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔